کاسی کیا میں کو اکبر دے سے ہاں میرا ویرا ضرور دے سا مسلمانوں وعدہ تھی گے اکھیٹ ہجریہ اقتصار پیا کریں دا امام علی مقام جرا کربلا جنگر پہنچے تے جڑا نانے دے دین دے بچامن دی باری آئیے امام علی مقام ٹور دے اپنی بہن زینب دے خیمے دے تشریف گین فرمائنے بھیڑے اجنانے دے دین دے وقت آگے کیا اکبر دے سے ہاں میرا ویرا تے کو آکھام تے جدہ میں کڑتا گا میں تیرے نلبادہ کیتا گا تو مصحوم لال پیارے دے میں 18 سال دا گبھرو بنا کے تے گڑے سا میں کیوں نہ اپنا وعدہ پورا کرا مسلمانوں جر امام علی مقام اپنی بہن دے خیمے تے گن عاشق کیا لکھے بن سائل درد آیا اے موتی انما یوں ہادا لا قلبین قرۃ رمیا اے قاصد بل احیادا اتداد بھیڑی کو ویر نہ گھن دے تے دستور نہیں شرفادا میرے عشق دا پرچا حل دھمنے کر واپس پتر بھیرادا قربان بنا امام علی مقام روندے بھی کھڑے دے بھین کو آدھے بھی کھڑے مسلمانوں بھین بھی تا بھین آئی مسلمانوں بھین کیا جواب دیتے عاشق لم جا کے لکھے آدھے کئی قیمت نہیں ٹھکرا سکتی تے تیرا پہلا ویر سوالے تے ایک اکبر قربانی منگی میں دے دیا جوڑی نالے کر دیر ذرا میں کر گھنا اکبر دی پگ گوں لالے تیرا وعدہ سال 18 دا گھن اپنا مال سنبھالے میرا ویرا میں وعدہ کیتا جنانے دے دین دے وقت آگے او میرے سجروں او حسین والا پوچھو یہ بھنے جے آن محمد نیتے مسلمانوں نانے دا دین بچائے غازی عبادیاں جوان قربان کیتے نانے نبی دا دین بچائے مسلمانوں قاسم مسلمانوں 19 سال دا بھتیجا قربان کیتے نانے دا دین بچائے 18 سال دا گبھرو پتر قربان کیتے نانے دا دین بچائے مسلمانوں 6 مہینے دا لال علی اصغر تیرہ نال ٹوٹائے نانے دا دین بچائے آج سب فکر کہنی اذان ملتی پئیے پر نماز دا پتہ کہنی میں تو کو حسینی سمجھدا غیرت مند حسینی ہے جرا 5 وقت نماز پڑھ دے میں کو ایک نمبر کو سمجھدا جرا مسجد لگ کے بھی دے حسین دے نانے دی سنت ادا کرے دے باقی دا میں کو نمبر نظر آنے اگر حسینی بن رہی تو نماز پر مسلمانوں قربان بنیا شہر میں کیا لکھے بن نمازی اللہ ہو بھی راضی ذرا پڑھ کے ایک سوا دے تو جو ہیرا جائیں نماز پڑھئے نا اندھے کل پوچھ نماز سوا داندے جا نہیں آتا قربان بنیا انہا کل پوچھو نماز سکون مل دے یا نہیں ملدا اللہ کی ذاتی قسم دوسا علماء تو سن دے بے امام حسین پاک جنانی دی پشت سوار تھی گئے مسلمانوں شریعت دا قائدہ ترائے مرتبہ سبحان ربی العالی سجدے وچ پڑھو مسلمانوں ترائے نیوے پڑھ سکتے بل 5 مرتبہ پڑھو 7 مرتبہ پڑھو 9 مرتبہ پڑھو یہ حسین نانے دی پشت سوار جو ہن ترائے مرتبہ نبی صحیح پڑھئے سبحان ربی العالی بیٹیا کو حکم کرنا پائے میرا پیارا حبیبہ تیری پشتے میرا حسین بیٹھے آج تسبیح بدھا لے قربان بنیا 72 مرتبہ میرے سونے نبی نے پڑھئے تسبیح اور آپ اندازہ لو حسین کا کتنا مقام ہے جن جی خاطر رب کو مسلمان حکم فرماونا پائے گے کہ نبی سونے کو تسبیح بدھا نہیں پائے گے
پڑھسوں تا پتہ لگ سی نا جنہیں مسجد قریب نہ ویسوں مسجد رو دی گھڑیے پرواہ کائنی اذان پہ تھی جی اللہ اکبر اللہ سب تو وڈائے انہیں پڑھ دے ہو اذان حیال الصلاة او نمازی طرف حیال الفلاح او کامیابی طرف مسلمانوں و سٹست مصری تھی دے انہیں پاکاں دا صدقہ ہے جنہیں قربانی دیتی ہیں اج نبی دا دین بچا پہ عرض پکرے دا نبی دا غلاموں بی بی پاک کیا فرمائے کہیں قیمت نہیں ٹھکرا سکتی تے تیرا پہلا ویر سوالے تے ایک اکبر قربانی منگی میں دے دیا جوڑی نالے کر دیر ذرا میں کر گھنا اکبر دی پگ کو لالے تیرا وعدہ سال 18 دا گھن اپنا مال سنبھالے